سلام کا جواب بیدار ہو کے دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دنیا تو کفر مٹا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ دنیا تو کفر مٹا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ دنیا تو کفر مٹا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اسلام دا علم لہرا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اور سامنے جو تیرے کشمیر دے حالات نے، ظلم دے تشدد پہ ہوندے دن رات نے، سامنے جو تیرے فلسطین دے حالات نے، سامنے جو تیرے فلسطین دے حالات نے، ظلم دے تشدد پہ ہوندے دن رات نے، سامنے جو تیرے برما دے حالات نے، ظلم دے تشدد پہ ہوندے دن رات نے، تم بھی ذہنوں نو لگنا ہوا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اسلام دا علم لہرا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اور قوم دے شہید عالم احسان سن، قدم بڑھاؤ کل آخد جوان سن۔ کہہ دو رحمت اللہ علیہ۔ قوم دے شہید عالم احسان سن، قوم دے شہید عالم احسان سن، قدم بڑھاؤ کل آخد جوان سن، قدم بڑھاؤ کل آخد جوان سن، قدم بڑھاؤ کل آخد جوان۔ ہن تو بھی قدم بڑھا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ ہن تو بھی قدم بڑھا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ دنیا تو کفر مٹا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اسلام دا علم لہرا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اور روسی جہاں طاقتاں جو سپر سداں دیاں، روسی جہاں طاقتاں جو سپر سداں دیاں، ویکھ لیاں لوکاں نے جو کل ماراں کھاندیاں۔ روسی جہاں طاقتاں جو سپر سداں دیاں، ویکھ لیاں لوکاں نے جو کل ماراں کھاندیاں، دیکھ لیاں لوکاں نے جو کل ماراں کھاندیاں۔ ایک ہور بھی رگڑا لا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ ایک ہور بھی رگڑا لا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اسلام دا علم لہرا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ غزوہ تبوک کیتے عہد وچ شیراں نے، غزوہ تبوک کیتے عہد وچ شیراں نے، رنگیے تاریخ کیتے 300 تے دیراں نے، رنگیے تاریخ کیتے 300 تے دیراں نے۔ کر علم دے نال وفا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ اسلام دا علم لہرا دے حامی رب تیرا، حامی رب تیرا۔ دنیا تو کفر مٹا دے حامی رب تیرا۔